اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتو کا علیہ و علی ابائہ فی حاضہ سات و فی کل سات من سات لیل و نہار ولیجا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارزقا طوعا و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد بانیان دا فرش ازا بچھایا میرا مالک اپنی بارگاہ وچ مقبول و منظور فرما مومنین دا ٹورایا میرا پڑھا اپنی بارگاہ وچ قبول فرما ساری پہلی اور آخری دعا امام زمان دے ظہوری تاجیل فرما دعائیں دی قبولیت واسطے بلند تر صلوات فرش ذات بیٹھے حسین دے ماتمی شبیر دے ازادہ اجازت ہے میں ذکر باغ شروع کراں ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم ہاں بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین صلوات الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین نبی دی ذات اچھی صلوات ماشاءاللہ زیادہ دیر نہیں پڑھنا مختصر جی حاضری میں پہلے لفظی مسائب داد ہاں چچا جی علی دیاں دھیاں دے پردے دا نام ہا عباس جڑا اجاں تک نہیں سمجھیا آلیہ دی چادر دا نام ہا عباس ایک روایتی چھے کہ جڑن علم اے جڑا تو سچین دے ہو اس دا او حصہ جتھو مولا گرفت کریں دے ہیں جتھو پکڑیں دے ہیں ابو الفضل اور لٹ دے طور تے دربار شام وچ رکھیا گیا پوچھا گیا اے کیا ہے دسیا گیا کہ اس دال نامے جکو حسین آدھا انت صاحب اللوائی کہ عباس تو میری فوج دا جرنیل ہیں تو علمبردار ہیں تو میرے بھیڑاں دا پردہ ہیں ہن تخت دے نال بیٹھا ہویا چہرہ شناس اس علم دا ٹکڑا چاہ کے ڈٹھا تو اٹھی کھڑا اس آکھا نہیں یہ جھوٹ ہے نہیں لڑیا انہاں آکھا یہ لڑیا ہے وہ آدھے میرا علم پہ آدھے تیری کتنی فوج ہے شمر کمین آدھے 9 لاکھ وہ آدھے میرا علم پہ آدھے یہ 9 لاکھ یہ 18 لکھا تو نہیں لاندا یہ 36 لکھا تو نہیں لاندا یہ کمینہ ہس کے آدھے آخر سارا دشمن ہے یا صلاح ہے کوئی ہے دے مجمع چوہے کرانا لاتا تڑپی حسین دی دھی امام سجاد دا مونڈا ہلا کیا دیئے اگر اجازت دے میں تا چاچے دا مقدمہ لڑ پواں امام فرمایا ہاں لڑ میری سین 4 قدم اگھاں ود کیا دی اس کو 9 لکھ نہیں لہایا اس کو میرے بابے دی چپ لہایا اگر میرا چاچا لڑ پوے ہاں تا کڈن انہاں میرے دور لہاونے ہن کڈن انہاں میرے ماواں دیاں چادراں جتنی گرفت مضبوط تے اے نہیں لڑیا چاچا جی ہن او علم جناب مخدوم عالیہ نے انج کر کے مونڈے تے رکھیا تے اتھو پکڑیا عباس میری سین فرمایا عباس انج نہیں گھوڑا خیمے اندر گھنا او وڈی کائنات او وڈا خیمہ ہن گھوڑا خیمے اندر آیا تے عباس دی نظر پئی واگاں دے اتے تے یاد آئے سجن جڑے ٹردیاں غازی دے گھوڑے دی واگ نہ پیندے ہن نظرن یمینن و شمالن کوئی نہیں رہ گیا چڑھاون والا ٹر پیاں علی دیاں دھیاں ہر بی بی دا دلا جو میں سوار کراواں وطن آلیو ساریاں تو پہلے 2 چھوٹے چھوٹے ہاتھ ہیں جڑے گھوڑے دی واگی چا گئے ہولے ہولے ویڑے چڑھا میں مسومہ چڑھاوڑیاں ازادارو عباس بھتریجی دا ہاتھ نہ پہ چم چم کے آدھے نہیں ایڈا غریب ہویا عباس جو بھتریجیاں تو سوار ہوئے عباس بھتریجی نو پیچھا کی تے رکاب تے پہ رکھے آئے
بابے دا ناچ آئے یا علی آکے گھوڑے دی زین تے آئے اکبر ٹریے تے بی بیاں دیا ہنوا حجابا قاسم ٹریے تے بی بیاں دیا ہن ہے جوانی ہی کبا سے کسے دا مختلف وین نہیں آیا ہر بی بی دا ہکو وین آئے ہر بی بی رو رو کے آدھی ہے واہ حجابا واہ حجابا ہے ساڑی چادر ہے ساڑا پردہ عباس گھوڑے دی زین تے آئے عالیہ فرمایا عباس گھوڑا ٹور میں دیکھنا چاندیاں بابا جنگا تے کیویں سونا لگدا آزادارو عباس گھوڑے دا رخ موڑی ہے علی دیاں دھیاں قرآن کھولے ہے عباس پہلا چکر لائے سبحان اللہ غازی یاد ہے دوسرا چکرا میں ڈٹھے مسومہ دی چادر لتھی ہویا میرے سامنے آکے آدھے فضل دا بابا یا لہیا یا میدان چلا جا میں آکھے کیوں میرے پیر دی بچڑی آدھے میں کہنا دا لڑ چینیاں اگلا منظر تو خود دے غازی یاد ہے مسومہ کہنا دا لڑ چاہیے میں ڈٹھے حسین ٹر نہیں سنگدا ڈوئے ہاتھ کمر تے رکھی ودا تے رو رو کے ودا دہا اماں دکھیا او میں رل گیا وچ کربل دے صحرائے میرے کس گئے بچڑے